نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضور سیدہ صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن جو میرے مدنی کرم فرمایا حضور کریم ارشاد فرمایا او لوگو آدم دی اولاد جدن دے کمل کریں دیے رب کرم کریں دے ایک دے بدلے دا ثواب دے تے جے کرم زیادہ فرماوے ول 700 تک نیکیاں ون پوجیں دے جتنی چاہے اتنی کرم فرمیں دے لیکن ہر نیکی دے بدلے دا ثواب یا 700 تک رب نے کی دے لیکن روزہ او شانے والی نے کیے اندے بارے رب فرمیں دے روزہ میری خاطرے اندہ اجر میں آپ دے ساں کیوں جو میری خاطر میرا بندہ اپنی خواہشاں چھوڑیں دے وہ روزہ تا میری خاطر رکھیں دے عرشیں والا رب روزے دار تو انعام پیا دیں دے اللہ سیدہ محبوب فرمیں دے جیڑا بندہ روزہ رکھے سے جیڑے ویلے روزہ رب دی رضا دی خاطر رکھتے افطار کرے سے اللہ کریم کوڈو خوشیاں دے سے مالک الملک دا محبوبہ سہی کرم فرماویں اوہے دوہیں خوشیاں ساکوئی دساویں پر میں نے اللہ جڑا روزے دار کوڈو خوشیاں دے سے سہی کیڑیاں پر میں نے انہیں دے وچوں ایک او ہے جری افطاری ویلے رب خوشی پوجے سے دوجی خوشی ہوں ویلے دے سے جدہ قیامت دی رب اپنی ملاقات روزے دار نل کرے سے مسلمانو سارا دیہاڑا بندہ روزہ رکھیں دے بھوک کرے برداشت کریں دے ول جدہ رب کریم نعمتاں تاک کریں دے بندہ نعمتاں کھاتے خوشی منے دے لیکن جدہ رب قیامت دی انے سے تے مومن کو اپنی ملاقات نل سرفراز کرے سے دوجی خوشی ہوں ویلے روزے دار منے سے حضور فرمیں دن روزے دار دی جڑے منہ کنو بو ام دیے اے اللہ سائیں کو مشک تے خوشبو کنو بھی زیادی پسند دے مسلمانو اے مہینہ جو اسا کو رب عطا فرمائے آکو صدقہ مدنی دا رب ساڑے اتے کرم فرمائے عاشق دی روح تڑپیے اوال اپنے رنگ دے وچ ترجمہ کریں دے عاشق کھین دے لا و رب العرش جس کو ملا ان سے ملا بٹتی ہے کونین میں دولت رسول اللہ کی خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی جس کو ملا جو کچھ ملا جتنا ملا صدقہ تیرا مسلمانوں نماز ملیے تے حضور دے صدقے جان ملیے تے حضور دے صدقے اولاد ملیے تے حضور دے صدقے مال ملیے تے حضور دے صدقے ایمان ملیے تے حضور دے صدقے قرآن ملیے تے حضور دے صدقے ماہ رمضان ملیے تے حضور دے صدقے حد مک گئیے خود رب رحمان ملیے تے حضور دے صدقے